السلام علیکم فرینڈز، عبید بھائی اج اپنے بچیاں نوں لے کے آئے نیں جناب رشین فیمیل دا شوق کروان واسطے، تے اسیں ایہناں دی رشین فیمیل کر دینی اے سیل۔ جس طرح کہ تہانوں دسیا سی کہ اپنے کول رشین وی آئے تے پوڈل وی آئی اے۔ ایہہ تہانوں کڈھ کے چیک کراؤندے آں جی، ٹھیک اے۔ اج ایہہ کنی، 27 تریک ہو گئی اے جی، 27 تریک، دوسرا مہینہ، 2022 دی فریش ویڈیو آ، ٹھیک آ۔ پچھے تہانوں ریگنور، اے ریگنور، پچھے تہانوں ریگنور نظر آ رہیا نیں، تہانوں الگ ویڈیو بنا کے بھیجاں گا۔ تے ایہہ رشین فیمیل 2 مہینے دی ہو جانا ایہنے 4 مارچ والے دن۔ جیہڑے پہلے رشین بچے سیل کیتے سی، اوہناں وچوں اک فیمیل اوہناں نے آپ رکھی سی، اوہناں نے کہیا ہن اسیں ایہہ وی سیل کر دینی اے۔ تے ماشاءاللہ کوالٹی والی فیمیل آ، 4 تریک 2 مہینے دی ہونی، تہانوں چیک کراؤنا وی۔ تے جس دوست ویر نے لینی ہووے، نمبر سکرین تے چل رہیا، رابطہ کرے، کارگو نال تہانوں مل جائے گی۔ تے ایہہ جی ماشاءاللہ فیمیل ایکٹیو دیکھ لو کنی اے، کن کھڑے کر گئی اے۔ وائٹ اے پیور، 2 مہینے دی ہو گئی اے۔ مینا زینب، کیسی لگی آپ کو؟ پیاری لگی آپ کو؟ پیاری لگی مینا زینب کو؟ لو جی، ڈردے نئیں ماشاءاللہ، نیانے وی بہادر نیں، شوقین نیانے آ پورے۔ آ کے کہندی، "ارسلان چاچو، اسے نا بھوک لگی ہوئی ہے،" کہندی، "اس لیے چیخیں مار رہی ہے۔" اے سویٹی۔ ٹھیک اے جی، 2 مہینے دی عمر ہو گئی اے۔ ہن باہر کڈھاں گے تے اک تاں لبڑ جائے گی، دوسرا نس جائے گی۔ تے اندر ای تہانوں شوق کرا دینے آں ایہدا۔ بھالو اور سویٹی دی اپنا ڈاٹر آ، ساڈے کولوں ای جوڑا گیا ہویا سی اوہ وی۔ ڈر گئی آپ۔ بھالو اور سویٹی دے اپنا ایہہ پپی اے، فیمیل آ، مادی آ ایہہ۔ 2 مہینے دی عمر ہو جانی اے 4 تریک والے دن۔ ماشاءاللہ کوٹ شوٹ تسیں دیکھ لو، رنگ شنگ ساڈے سامنے واضح وا۔ تے نمبر سکرین تے چل رہیا، جس دوست ویر نے لینی ہووے، آ کے لے جانا چاہوے، لے جاوے آ کے۔ فیصل آباد شیخوپورہ روڈ، چھوٹا مانوالا سٹاپ اپنی لوکیشن آ۔ تے جے کوئی کارگو کہوے تے کارگو وی کروا دیاں گے۔ چیک کر لو فیمیل۔ تے نیکسٹ ویڈیو دے وچ تہانوں پوڈل میل دا وی شوق کراواں گے تے اوہ وی تہانوں چیک کراواں گے۔ جے کسے دوست ویر نے پوڈل میل لینا ہووے تے اوہ وی ساڈے کول موجود آ۔ 6 توں 7 مہینیاں دی عمر ہو گئی آ۔ تے ایہہ فیمیل آ، گھر چ رکھن واسطے جتھے تھوڑی جگہ ہوندی آ۔ پورا دیکھو چیل دا رنگ شنگ ماریا ہویا ایہنے، کن وی کھڑے کر لئے آ۔ تھوڑی جگہ دے وچ آسانی نال تسیں رکھ سکدے او۔ تے اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو، ملدے رہو فیر۔